الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد نبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے میرے اللہ تیری مرضی کسی کو کیا سے کیا کر دے میرے اللہ تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے جسے تو پکڑ لے اسے کو چھڑا سکتا نہیں کوئی اسے پھر کون پکڑے مولا جس کو تو رہا کر دے گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف
کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا، مشکل کشا، حاجت روا، غوث اعظم، دستگیر، علی کل شیء قدیر، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، سرور کائنات، فخر موجودات، امام الانبیاء، امام کل، فخر الرسل، دانائے سبل، مولا کل، ساری کائنات دے سردار پیغمبر، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ کریم دا کروڑا بار شکر ہے کہ جس رب العالمین نے سنساریانوں اپنے پاک گھر دے اندر آن دی، بیٹھن دی، سنن دی، سنان دی توفیق عطا فرمائی۔ میں دعا کرنا صدق دل نال آمین کہنا، اللہ تینو تیری رحمت دا واسطہ ساڈا ساریاں دا ایتھے آنا قبول فرما کے یا اللہ سانو 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا دے۔ حضرات، قرآن کریم دی جڑی آیت مبارکہ میں تواڈے سامنے تلاوت کی تھی، اللہ کریم نے اس آیا مبارکہ دے اندر آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا ذکر فرمایا۔ حضرات، ہر مسلمان دا یہ عقیدہ ہے کہ دین مکمل ہو چکے ہیں، انبیاء دا سلسلہ بند ہو چکے ہیں، اور ہر مسلمان ایمان والے دا اے عقیدہ ہے کہ اللہ دے نبی دین اسلام اندر کوئی کمی چھاڑ کے گئے، اچھی بولو، کوئی بھی کمی چھاڑ کے گئے۔ مرزا غلام احمد قادیانی دا بیٹا مرزا محمود قادیان دے اندر جلسہ کر دے تے کہندے نبی اس واسطے اللہ نے دوبارہ بھیجے نے کہ بڑے بڑے مسائل کھڑے ہو گئے نے، بڑیاں بڑیاں پریشانیاں تے بڑے بڑے فتنے نے، اس واسطے اللہ نے نبی بھیجنے شروع کیتے نے تے ہور نبی بھی آؤں گے معاذ اللہ۔ ساڈا عقیدہ ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ دین مکمل ہو چکے اور قیامت دی صبح تک رب کائنات نے ایسا کوئی فتنہ، ایسا کوئی مسئلہ، ایسی کوئی بیماری پیدا نہیں کی تھی جندہ حل آمینہ دلال 1400 سال پہلے نہیں دس گیا۔ کیوں جی انجی ہے؟ اوہ بولو، تھوڑا تھوڑا میرے نیڑے ہو جو، میں دعا کرنا اللہ تو انہوں اپنی رحمت دے قریب کرے۔ اے کچھ بھی نہیں کہیں دی بس ایویں چکاواں جائیے، ہو جو نیڑے نیڑے ہو جو، اللہ پاک تانوں جزائے خیر عطا فرمائے۔ آ جاؤ۔ ہر مومن دا اے ایمان ہے کہ اللہ دے نبی نے دین پہنچان دا حق ادا کیتا ہے۔ کیوں جی؟ کی ادا کیتا ہے؟ جڑے بول سکتے ہو بولو، کی ادا کیتا ہے؟ حق ادا کر دیتا ہے۔ حضرات، آج پاکستان دیاں سڑکاں تے مسلمانہ دے نوجوان بچے تے بچیاں احتجاج کر دیاں پیاں نے قادیانیاں دے حق اندر کہ انہاں دا حق دیتا جائے۔ حق کی ہے بھی انہاں نو مسلمان منیا جائے۔ کیوں جی قادیانیاں نو مسلمان مان لو گے؟ اچھی بولو۔ کیسی تربیت کی تھی گئی انہاں بچے بچیاں دی کہ ربوے دے اندر جا کے احتجاج پیاں کر دیاں نے بھی انہاں نو مسلمان منو، انہاں دا رب بھی ہوئی ہے جڑا ساڈا رب ہے، انہاں دا نبی بھی ہوئی ہے جڑا ساڈا نبی ہے، انہاں دی کتاب بھی ہوئی ہے جڑی ساڈی کتاب ہے، اے بھی ہوئی کلمہ پڑھ دے نے جڑے اسی پڑھنے ہاں، نماز بھی اونجی پڑھ دے نے، اذان بھی اونجی دیندے نے، سارا کچھ اکو جائیے تے پھر انہاں نو مسلمان کیوں نہیں مانتے؟ اے
ساڈیاں یونیورسٹیاں جڑیاں بہتیاں وڈیاں نے نا بہتیاں پڑھیاں لکھیاں انہاں دے اندر تربیت کیتی جاندی ہے بھی قادیانی بھی ساڈے ورگے نے حالانکہ سب نالوں مین عقیدہ اللہ دی توحید ہے اللہ دی ذات دے بارے آپ دی صفات دے بارے جو مومن مسلمان دا عقیدہ ہے وہ قادیانیاں دا عقیدہ نہیں ہے جدو کلمہ پڑھ دینے تے محمد تو مراد مرزا غلام احمد قادیانی ہوندا ہے جیڑی ساڈی کتاب ہے وہ انہاں دی کتاب کوئی نہیں اور ساڈا حج مکے مدینے ہوندا ہے تے قادیانیاں دا حج قادیان دے اندر ہوندا ہے جیڑیاں گلاں کراں گا انشاءاللہ با حوالہ اللہ دی رحمت نال میں کل قیامت والے دن اپنے رب نو جواب دینے پوری توجہ دے نال میریاں باتاں سماعت کر لینا جڑے لوگ یہ کہندے نے بھی انہاں دا رب بھی ہوئیے ساڈا رب بھی ہوئیے انہاں واسطے خاص طور تے پیغام ہے میرے نال اللہ دے گھر چ وعدہ کرو کہ جڑا پیغام میں تانوں دیواں گا قادیانیاں دا رب دے بارے انبیاء دے بارے قرآن دے بارے جہاد دے بارے اور سیدنا حسنین کریمین دے بارے امہات المومنین دے بارے اصحاب محمد دے بارے جیڑا عقیدہ میں تانوں دسنا ہے انشاءاللہ کہ انہاں دا غلیظ عقیدہ کٹ تو کٹ اپنے گھراں تک پہنچاؤ گے انشاءاللہ سجاد چوکے میرے نال وعدہ کرو نبی دی ختم نبوت واسطے اے جہاد کرو گے نا انشاءاللہ حضرات آئیے میں بغیر کسی تمہید تو اپنی گل شروع کرن لگا مرزا غلام احمد قادیانی سب تو پہلے رب العالمین دا گستاخ ہے اے بے ایمان کہندے میں خواب ویکھیے تے خواب اندر ویکھیے کہ میں رب ہاں نعوذ باللہ میں خواب چوں بیدار ہویا ہاں تے میں یقین کر لیا کہ واقعی میں رب ہاں استغفر اللہ قل هو اللہ احد اللہ ایک کے مرزا قادیانی کہندے میں اللہ دی بیوی ہاں معاذ اللہ اور اللہ نے میرے نال نعوذ باللہ ہم بستری کیتی ہے تے وچوں میں ہی پیدا ہویا تیسرا خلیظ ترین عقیدہ انہاں قادیانیاں دا اے کہندے نے اللہ انج چھپے ہے جویں نعوذ باللہ چور چھپ دے نے چوتھا اے بے ایمان کہندے نے اللہ بولدا کیوں نہیں اس واسطے کہ اللہ دی زبان تے مرض لاحق ہے پنجواں مرزا غلام احمد قادیانی کہندے ہے جدوں میں فتوی لکھنا وا اس فتوی تے سین کرن واسطے اللہ اپنے عرش نو چھڑ کے نعوذ باللہ قادیان اندر آوندے اے پانچ گندے ترین عقیدے انہاں قادیانیاں دے نبی دے نے تے ظاہری گل ہے بھی سارے کنجراں دے نے سارے لائناں دے نے جیڑا عقیدہ نبی دے اوہی انہاں دے امتیاں دا ہوئے گا نا حضرات انبیاء دے بھی گستاخ نے اللہ دی کتاب دے بھی گستاخ نے جہاد دے منکر نے مکہ مدینہ دے منکر نے میں انشاءاللہ دلائل دے نال چند گزارشات تواڈے ذہناں دے اندر بٹھانیاں نے دعا کریو اللہ مینوں صحیح صحیح بیان کرن دی پھر سانو ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرما میری تقریر دے حصے ہونے نے دو پہلا میں قادیانیاں دا گند تانوں دسنے دوسرے نمبر تے میں توانوں اے دسنا ہے کہ دنیا دے اندر کوئی ایسا مسئلہ ہی نہیں کہ جنہوں آمینہ دے لال حال نہ کر کے گئے ہو جاگ کے سنو گے انشاءاللہ درود پاک پڑھنے بار بار جناب محمد الرسول اللہ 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 میں قربان جاؤں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اوے رائی وینڈ دے رہنے والو اردا گرد تو آنے والو میرے نبی نو خاتم النبیین مننے والو میرے نبی دے بیلیاں نل پیار کرنے والو نبی دیاں بیویاں نو اپنیاں ماما مننے والو نبی دیاں بیٹیاں دا ادب احترام کرنے والو اہل بیت دا اکرام کرنے والو مسلمانوں رب کائنات نے قرآن کریم اندر اعلان فرمایا اللہ کریم فرماندے نے ما کان محمد لبا احد من
من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. رب کائنات نے قرآن کریم اندر اعلان فرمایا. اللہ دے نبی علیہ السلام خطبہ حجت الوداع ارشاد فرما رہے نے. اللہ دے نبی دے 1 لاکھ تے کمو پیش 44,000 صحابہ میرے نبی دا خطبہ سماعت کر رہے نے. آقا کائنات فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. رب کائنات فرماندے نے لوگوں رب کائنات نے آج اپنا دین مکمل فرما دیتا. دین مکمل ہو گئے, اللہ دی نعمت مکمل ہو گئی ہے. آقا کائنات فرماندے نے بیلیو میں 23 سال دا عرصہ تواڈے اندر گزار دیتا ہوں. میں رب دا پیغام پہنچایا, میں اللہ دا قرآن پہنچایا. اللہ میں قربان جاواں کیا میں حق ادا کیتا ہے کہ نہیں؟ مکے دے رہن والے مدینے دے رہن والے اردا گرد تو میرے آن والے نبی دے یار بول کے کہندے نے سونیا تسی دن رات ایک کیتا, تسی حق ادا کیتا ہے. بولو کی ادا کیتا ہے؟ حق ادا کر دیتا ہے. اللہ دا قرآن میں کہندے ہو والذی ارسل رسولہ بالہدی ودین الحق. رب کائنات دے نبی نے حق ادا کر دیتا. اللہ میں قربان جاواں مسلمانوں اج برطانیہ دے ویزے تے اج خوبصورت لڑکیاں دے چکر اندر اج مکان دے لالچ اندر لوکی کلمہ چھڑ دے پے نے, لوکی قادیانی ہوندے پے نے. اللہ میں قربان جاواں میرے نبی دا کلمہ پڑھنے والو ختم نبوت دی دعوت دینا, ختم نبوت دا پیغام عام کرنا صرف مولویاں دا کام نہیں, میرے نبی دے امتیاں دا کام ہے. انشاءاللہ رب کائنات دے فضل نالے پیغام کرا تک پہنچے گا. اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو ایک قادیانی مردا قادیانی بے ایمان ایک کہندا میں اللہ واں میں خواب ویکھیے میں خواب چوٹھیاں تے میں یقین کر لیا ماذ اللہ. پھر ایک کہندے میں اللہ دی بیوی آؤ, اللہ نے مینوں جنے ہے نعوذ باللہ میں اللہ دا بیٹا واں. نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو ہر مسلمان دا عقیدہ ہے اللہ دی بیوی. اچھی بولو اللہ دی بیوی, اللہ دا بیٹا کوئی نہیں, اللہ دے والدین کوئی نہیں. رب کائنات نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. رب کائنات فرماندے نے لوگوں نہ مینوں کسے نے جڑیا نہ میں کسے دے اندروں جڑیا گیا وا. اے بے ایمان رب عرش چھڑ کے نیچے آؤندا ہے. اللہ دی قسم ہے ہر مسلمان دا عقیدہ ہر اہل توحید دا عقیدہ ہر سنی دا عقیدہ رب کائنات ذات دے اعتبار نال کتھے نے؟ عرش تے. اونچی بولو کتھے نے؟ اللہ ذات دے اعتبار نال کتھے وے تے قدرت دے اعتبار نال ونحن اقرب الیہ من حبل الورید شاہ رگ تو بھی نیڑے. آج کئی مسلمانہ دا بھی عقیدہ ہے اور گندہ ترین عقیدہ ہے. وہ بھی اپنے آپ نو اہل توحید کہندے نے پر غلیظ ترین شرک کرتے ہیں. عوام الناس نو نہیں پتا پر انہاں دے مولوی سٹیجاں سے بیان کردے نے, نعت خاں بھی بیان کردے نے کہ چڑیوں کی چہکار میں اللہ, کوچے میں بازار میں اللہ, مسجد میں مینار میں اللہ, سانسوں کی تکرار میں اللہ, ایک تارے کی تار میں اللہ, کٹیا میں بازار میں اللہ, چمن میں لالا زار میں اللہ, دریاؤں کی ٹھار میں اللہ, مومن کی یلگار میں اللہ, غازی کی للکار میں اللہ, حجر میں اللہ, شجر میں اللہ, صدیق اور عمر میں اللہ, ہر شے چ اللہ. اتنا غلیظ عقیدہ ہے وحدت الوجود دا. آندے نے بندہ بھی اللہ تے نعوذ باللہ بڈی بھی اللہ. انبیاء دا عقیدہ نہیں, صحابہ دا عقیدہ نہیں, اولیاء دا عقیدہ نہیں, یہ مشرکین دا عقیدہ. اللہ بولو کتھے وے
سارے بولو جڑے بول سکتے ہو کتھے وے اللہ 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 میں قربان جاواں رب کائنات دیاں مثالاں دتیاں جاندیاں نے جے اللہ وڈا ہے تے عرش تے نہیں آ سکدا جے عرش وڈا ہے تے اللہ اکبر نہیں ہو سکدا رب کائنات فرماندے نے لیس کمثلہ شیء وهو السمیع العلیم رب کائنات دے نبی دا کلمہ پڑھنے والو میرے نبی نے فرمایا اے زمین تو لے کے آسمان پہلے آسمان دا فاصلہ رب کائنات نے 500 سال دا بنایا پھر دوجے آسمان دا فاصلہ 500 سال دا پھر تیجے آسمان دا فاصلہ 500 سال دا پھر چوتھا پنجواں چھٹا ستواں اے 3500 سال دی مسافت ہے آقا کائنات فرماندے نے مسلمانوں اندے اتے رب نے سمندر بنایا ہے اے سمندر دی گہرائی 500 سال ہے اتے اللہ دی کرسی ہے اتے رب کائنات دا عرش ہے مسلمانوں میرے نبی دا کلمہ پڑھنے والو الرحمن علی العرش استوى رب کائنات اپنے عرش تے مستوی نے ذات اعتبار نال اور قدرت اعتبار نال ونحن اقرب الیہ من حبل الورید اے مرزا غلام احمد قادیانی بے ایمان کہندا اللہ نعوذ باللہ تھک کے سو جاندا اللہ دی قسم جڑا تھک جاوے او رب ہو سکدا اچھی بولو رب ہو سکدا اللہ دی قسم رب نہیں ہو سکدا اے بےمان کہندا ہے بےمان کہندا ہے اپنے روحانی خزائن اندر نعوذ باللہ اللہ سو جاندا ہے میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو ساڈا عقیدہ کی ہے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم اچھی بولو ساڈا رب سوندا ساڈے رب نو اونگ آندی اللہ دی قسم اونگ بھی نہیں آندی ساڈے رب نو نیند بھی نہیں آندی اے بے ایمان کہندا ہے میرے نبی دا کلمہ پڑھنے والو مرزا غلام احمد قادیانی اللہ نو نعوذ باللہ چوراں دی طرح چھپیا ہویا کہندا ہے پھر رب دی زبان تے مرض دا کہندا ہے مسلمانوں اتنے گندے عقیدے رکھن والا اتنیاں گندیاں سوچاں رکھن والا اللہ دی قسم نبی تے بڑی دور دی گل ہے اسی انہوں نبی دعوت بھی نہیں مان دے اسی اس بے ایمان نو انسان بھی نہیں مان دے اللہ دے نبی دے بارے کہندا ہے لوگو اللہ دے نبی دا موجود ہے اللہ دے نبی نے انگلی چکی ہے اللہ نے چاند تابع کر دیتا لیکن جدو میں انگلی چکی ہے تے چاند تے سورج میرے تابع ہو گئے نے یعنی اپنے آپ نو محمد رسول اللہ تو افضل کہندا ہے کہندے اللہ نے صرف چاند تابع کیتا ہے آمینہ دے لال دے تے میرے چاند تے سورج دو میں تابع ہو گئے استغفر اللہ کہو استغفر اللہ استغفر اللہ وما قدر اللہ حق قدرہ اللہ دی قدر نہیں کیتی جی میں قدر کرن دا حق استغفر اللہ اے بے ایمان کہندے سارے نبیاں دے معجزے 3000 نے میرے کلے دے 3 لاکھ نے کلے دے 3 لاکھ نے انبیاء دا بھی گستاخ صحابہ دا گستاخ اپنے خلیفہ نور دین نو کہندا ہے ابو بکر نالوں افضل معاذ اللہ حضرت حسین دے بارے کہندا ہے لکھاں حسین پیدا ہو جان تے مرزا غلام احمد قادیانی دی عظمت دا مقابلہ نہیں ہو سکتا استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ حضرات کدی اپنے آپ نو امام مہدی کہہ دیندے کدی اپنے آپ نو حضرت عیسیٰ کہہ دیندے ہر مسلمان دا عقیدہ ہے بھی قرب قیامت امام مہدی نے آنے کیوں جی آنا ہے انشاءاللہ صحیح حدیث جو بات مل دیئے پر امام مہدی کون ہونگے انہاں دا نام ہوئے گا محمد بن عبداللہ محمد بن عبداللہ حضرت حسن دی لڑی اندر ہونگے عربی النسل ہونگے تے سید زادے ہونگے او سید زادہ ہے تے اے مرزا غلام احمد قادیانی حرام زادہ ہے وے کہ نہیں جڑا رسول اللہ دی گستاخی کرے قرآن کہندے اتلم بعد ذالک زنیم وہ اپنے باپ دا پتہ کرے وہ حلالی ہو سکدا اچھی بولو نہیں ہو سکتا اجے بھی کہیے بھی قادیانی ساڑھے بھائی نے اجے بھی کہیے بھی انہاں نو حق دیتا جاوے قادیانی اللہ دی قسمیں اسلام دے بھی دشمن نے تے پاکستان دے بھی دشمن
تے جڑا انہاں نو سپورٹ کرنے دی کوشش کرے گا اللہ انہوں بھی ذلیل و رسوا کر دے گا. ہاں جی کتھے بیٹھے سان مینوں حضرت حافظ ذاکر الرحمان صدیقی حافظہ اللہ دا جملہ یاد ہے. آندے نے ہون انہیں بڑے گھر نو ہاتھ پالے ہے ہون دا کچھ نہیں بچدا تے اللہ دی قسم اودوں دی ضلالت مقدر بڑی. کیوں جی آمینہ دے لال نالوں بہت ہی محبت نہیں سانو کسے نال. اوے اچھی بولو اللہ دی قسم سانو تے آمینہ دا لال اپنے ماں پیو نالوں بھی پیارا ہے. بندہ مومن نہیں بندا اس وقت تک جب تک اپنے ماں باپ نالوں زیادہ لا یؤمن احدکم حتی اکونا احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین. کیوں جی جان تو پیارا ہے وے کہ نہیں. اللہ اکبر. آندا میں امام مہدی ہاں کدی آندا میں حضرت عیسیٰ ہاں. حضرت عیسیٰ بھی دنیا تے آن گے. بولو آن گے کہ نہیں آن گے؟ انشاءاللہ آن. کدو آن گے اے ذرا غور کریو. میری تقریر دا دوسرا حصہ شروع ہون لگے توجہ کریو. میں حضرت عیسیٰ دے بارے بھی دساں گا. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اوے رائی وینڈ دے رہنے والو میں تہاڈا فقیر جا پڑھا تہاڈے کولوں سوال کرنا کوئی ایک مسئلہ انج دا دسو ہاتھ کھڑا کر کے کہ جندا حل آمینہ دے لال نہ دس کے گئے ہن کوئی ایک مسئلہ ہے کوئی. کوئی بولو تے صحیح جنہ دا یقین نہیں ہے صرف وہ بولو مسئلہ کو ہے وے. اللہ اکبر. اللہ او جڑا نبی واش روم دے اندر جان تک دا طریقہ دس گیا ہے جڑا نبی طہارت دے مسائل تک دس گئے اللہ دی قسم کوئی مسئلہ باقی چھڈیا. دنیا دے اندر سب نالوں بڑا فتنہ کیڑا ہوئے گا پتہ جے دسو. ہاں ہیں جی دادا یہ تے چھوٹے چھوٹے فتنے نے دجال. اللہ تو انو جزا دے. سب نالوں بڑا فتنہ کیڑا اچھی بولو دجال دا. اللہ دے نبی فرماندے نے ایڈا بڑا فتنہ ہے کہ پہلے انبیاء نو پتہ ہے کہ ساڈے دور چ نہیں آنا پھر بھی اندے تو پناہ مانگ دے. سب نالوں بڑا فتنہ دجال دا. اچھی بولو کیندا. اللہ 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 میں قربان جاواں ذرا غور کریو جڑے بے ایمان کہندے نے اے فتنیاں دا دور ہے اے بیماریاں دا دور ہے مسلیاں دا دور ہے اس واسطے اللہ نے نبی ہور بھیجنے پیندے نے. مسلمانوں رب کائنات دی قسم دنیا دے اندر ایسا کوئی فتنہ نہیں ایسا کوئی مسئلہ نہیں جندا حل میرے نبی پاک نہیں دس کے گئے. دجال آئے گا میرے وال ذرا غور کریو صحیح حدیث اندر اللہ دے نبی فرماندے نے دجال نے آنے. اللہ دے نبی فرماندے نے ایک اکھ تو کانا ہوئے گا اندے متھے تے لکھیا ہوئے گا کاف الف را کافر. اللہ دے نبی جی اندے متھے تے کافر لکھیا آئے گا. پھر لوگی نو کیویں منن گے اللہ دے نبی فرماندے نے لوگی نو تڑا تڑ منی جان گے اندے متھے تے کافر لکھیا بھی ہوئے گا. اللہ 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 میں قربان جاواں مسلمانوں رب نے اس بے ایمان نو اتنیاں طاقتاں دتیاں ہون گیاں. اللہ دے نبی فرماندے نے جدروں ننگدا جائے گا زمین دے خزانے نال اڑاندا جائے گا. اللہ 40 دن دی عمر دے گا 40 دن دی عمر دے گا. پہلا دن ایک سال دے برابر دوجا دن ایک مہینے دے برابر تیجا دن ایک ہفتے دے برابر. آقا کائنات فرماندے نے لوگوں اتنی تیز طرح سواری ہوئے گی اے پوری دنیا دا چکر لگائے گا اپنے آپ نو رب کہے گا اے بارش برسائے گا. اللہ دے نبی فرماندے نے راتاں نو دناں اندر بدل دے گا اے دناں نو راتاں اندر بدل دے گا. اتنیاں طاقتاں والا اتنیاں طاقتاں والا اللہ دے نبی فرماندے نے مشرق دی بجائے اے مغرب دی طرفوں سورج نو نکالے گا. پھر لوکاں نو کہے گا مینوں رب منو تواڈے بزرگاں نو زندہ کر دے گا. 100 سال پرانے مردے زندہ کر دے گا. تواڈے سامنے بندے نو چیرے گا تواڈے سامنے جوڑ دے گا. بندہ پھر بولن لگ پے گا. اللہ دے نبی فرماندے نے لوگوں مومن اس وقت اندر اپنے گھراں دے اندر اپنے آپ نو رسیاں نال بن لین گے کتے اسی دجال دے فتنے دے اندر نہ آ جائیے. اللہ دے نبی فرماندے نے مسلمانوں ہر نماز اندر دعا کریا کرو اللہم انی اعوذ بک من فتنۃ المسیح الدجال. اللہ مسیح دجال دے فتنے کولوں بچا لے.
میرے نبی دا کلمہ پڑھنے والوں مسلمانوں، آقا کائنات فرماندے نے اے لوکاں نو کہے گا مینوں رب منو، جڑا اینو رب منے گا اپنی جھوٹی جنت دے اندر داخل کر دے گا۔ آقا فرماندے نے حالانکہ وہ ویکھن چ جنت لگے گی، حالانکہ اندروں آگ ہوئے گی، جہنم ہوئے گی، جڑا ایندا کلمہ نہیں پڑھے گا، اینو رب نہیں منے گا، اونوں جہنم دے اندر داخل کر دے گا۔ اللہ دے نبی فرماندے نے حقیقت دے اندر وہ جنت ہوئے گی۔ میرے نبی نے فرمایا مسلمانوں دنیا دے اندر دجال دے مقابلے اندر کوئی نہیں ہوئے گا، دجال دا مقابلہ کرنے والا کوئی نہیں ہوئے گا۔ پھر اللہ حضرت عیسیٰ کنوں بھیجے گا؟ حضرت عیسیٰ علیہ السلام نو بھیجے گا۔ اللہ دے نبی فرماندے نے مسلمانوں حضرت عیسیٰ نے آنا ہے، دمشق شہر دے اندر آنا ہے۔ اللہ دے نبی فرماندے نے انج کر کے فرشتیاں دے کندیاں تے ہاتھ رکھے ہون گے، آپ دے بالاں دے اندروں، آپ دیاں زلفاں دے اندروں انج قطرات ڈگ دے نے جویں حضرت عیسیٰ ہنے غسل کر کے آئے نے۔ اللہ دے نبی فرماندے نے لوگو اے دمشق شہر دی جامعہ مسجد دے مینار تے نازل ہون گے، حضرت عیسیٰ تھلے آن گے تے نماز دا ٹائم ہوئے گا۔ اللہ میں قربان جاواں نماز دا ٹائم ہوئے گا، جدو امام حضرت عیسیٰ نو ویکھے گا رب امام نو عیسیٰ دی پہچان دے دین گے، عیسیٰ نو ویکھ کے تے مصلی چھڑ دے گا۔ حضرت عیسیٰ کہن گے امام صاحب کھلوتے رہو، میں نبی بن کے نہیں آیا، میں تے آمینہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بن کے آیا وا۔ اج میں نبی دے امتی پیچھے نماز پڑھاں گا، نبی دے امتی پیچھے نماز پڑھاں گا۔ حضرت عیسیٰ علیہ السلام میرے نبی نے فرمایا لوگو حضرت عیسیٰ صلیب نو توڑ دے ونگے، جدوں صلیب ٹوٹ جائے گی دنیا تے جتنے عیسائی موجود ہون گے میرے نبی دا کلمہ پڑھ کے سارے مسلمان ہو جان گے، سارے مسلمان ہو جانے۔ اس وقت سب نالوں زیادہ تعداد عیسائیاں دی، کنہ دیئے؟ عیسائیاں دی، اہل کتاب۔ عیسیٰ دنیا تے آن گے صلیب توڑ دین گے، سارے عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو جان گے۔ پھر دجال دا مقابلہ بڑیاں طاقتاں والے، می پاندا پے، سورج مغرب چوں کٹدا پے، دن چڑھے ہے تے رات پا دتی ہے، بندہ مارے ہے تے زندہ کر دیتے، اتنے اختیار۔ اللہ اکبر، اللہ رائی ونڈ والےو انہاں لوکاں دا کی بنے گا جڑے جھوٹے پیر تے جھوٹے مداریاں دے قابو آ جاندے نے، او دجال دے قابو کیویں نہ آن گے؟ جڈا مرضی کوئی شوبدہ باز می نہیں پا سکدا، جڈا مرضی کوئی چاتر سورج مغرب چوں نہیں کٹ سکدا، جڈا مرضی کوئی جادوگارے اچھی بولو زمین دے خزانے اپنے نال ٹور سکدا، کسے مردے نو زندہ کر سکدا، تے جڑے مرے نو داتا تے حاجت روا تے مشکل کشا ماندے نے انہاں نے دجال نو ویکھ کے فوراً کہنا ہے بھی اے رب اے رب استغفر اللہ۔ بچنا ہے کیویں بچنا ہے؟ سب نالوں بڑا فتنہ دجال دا، بولو کیندا فتنہ ہے؟ میرے نبی نے اندے تو بچن دا طریقہ دسے ہے، فرمایا جڑا بندہ جمعے والے دن سورۃ القاف دی تلاوت کر دے اللہ دجال دے فتنے تو بچا لے گا۔ جڑا سورۃ قاف دیاں پہلیاں 10 آیات یاد کر لیندے اللہ دجال دے فتنے کو بچا لے گا۔ ایک صحابی رسول ہے بیٹا تابی، جدو نماز پڑھ کے آندا ہے انہوں پوچھتے ہیں 10 بھی دعا پڑھی اللہم انی اعوذ بکا من فتنۃ المسیح الدجال والی؟ جے پتر کہندا نہیں ابو جی یاد ہی نہیں رہی، تے صحابی کہندا جے دوبارہ نماز پڑھ کے آ۔ اتنا ڈر اتنا خوف دجال دے فتنے دا۔ اللہ دے نبی فرماندے نے مومن اپنے آپ نو گھراں اندر بن لین گے۔ استغفر اللہ، اللہ تینوں تیری عزت دا واسطہ سانو اس لعین دے فتنے کولوں محفوظ۔ لیکن جدو حضرت عیسیٰ آن گے نا، عیسیٰ کسے بمب دی لوڑ نہیں پینی، کسے ٹینک دی لوڑ نہیں پینی، اے بمب بم دجال لگے کچھ بھی نہیں۔ اللہ دے نبی فرماندے نے اللہ نے بڑیاں طاقتاں دتیاں ہون گیاں، اللہ دا سب نالوں بڑا دشمن جو ہے اس وقت بھی موجود ہے، کتھے وے پتہ نہیں کتھے۔ حضرت تمیم داری رضی اللہ تعالی انہوں نے ویکھیا
اے لمبا موضوع ہے پر میں تانوں اشارہ دے دیاں سمندر تے جا رہے نے ہجے کلمہ نہیں سی پڑھیا چھلا آئیاں کشتی نو کدھر دیاں کدھر لے گیاں اللہ نے وکھانا سی ویکھیا ایک جانور نما بندہ ہے آنکھ تے لگی ہوئی ہے ڈیلا تے ایک ڈیلا باہر نو آیا ہے بڑا لمبا چوڑا جسم تے سنگلاں چ جکڑیا ہویا ہے او حضرت تمیم داری نو سوال کردا ہے بھی مدینہ شہر ہے کھجوراں والا اوتھے ایک محمد نامی شخص ہے انہیں جے نبوت دا اعلان کیتا ہے کہ نہیں کیتا تے حضرت تمیم داری رحمت رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدو میں مدینے اندر واپس آیا ہاں تے واقعی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت دا اعلان کر چکے سن انہیں آگے نبی پاک نو واقعہ دسیا فرمایا واقعی تمیم داری تو دجال نو ویکھ کے آئی پر آج تک پتہ کوئی نہیں کتھے اللہ اکبر اللہ جنیاں بھی طاقتاں والا ہے حضرت عیسیٰ علیہ السلام دا سامنا ہونا ہے کتھے اسرائیل اندر مقام لود دے جتھے اسرائیلیاں نے اس وقت ایئرپورٹ بنایا ہے دجال دی سواری تیار کیتی ہے اور دجال دے بارے یہودیاں دا عقیدہ ہے بھی یہ ساڈا مسیح ہے جدو دجال آئے گا اسی پوری دنیا تے حکومت کران گے اے یہودیاں دا عقیدہ دیوار نو ٹکڑا مار دینے آندے آجا اسی پوری دنیا تے حکومت کرنا چاہنے ہیں پر انہاں بے ایماناں نو اے نہیں پتا جے دجال نے آنا تے حضرت عیسیٰ نے بھی آنا سنیو غور کریو آقا کائنات فرماندے نے لوگو جدو حضرت عیسیٰ علیہ السلام دجال دے سامنے آن گے ادھر میرے علیہ ویکھیو اللہ دا واسطہ جی دجال دے سامنے آن گے کوئی تلوار کڈن دی لوڑ نہیں پینی دجال انج پگل کے پانی ہو جائے گا جی میں پانی دے اندر نمک پگل جائے نمک پانی چ سٹو تے 2 منٹ بعد نظر اللہ دے نبی فرماندے نے دجال صرف عیسیٰ علیہ السلام نو ویکھے گا انج پگل کے ختم ہو جائے گا پھر پوری دنیا تے اسلام دا بول بالا ہوئے گا حضرت عیسیٰ مسلماناں نو لے کے جہاد کرن گے اللہ اللہ حضرت محمد رسول اللہ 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 میں قربان جاواں ذرا غور کریو میرے نبی دا کلمہ پڑھنے والو رب کائنات دی قسم میرے نبی نے دین اسلام اندر کسے قسم دی کمی نہیں چھڈی لوکی بکواس کر دینے زبان درازیاں کر دینے اے جی نبی علیہ الصلوۃ والسلام نے دین مکمل نہیں کیتا معاذ اللہ رب کائنات دی قسم ہر مسلمان دا عقیدہ ہے دنیا کائنات اندر جتنے پیدا ہونے والے مسئلے نے جتنے پیدا ہو چکے نے جتنے پیدا ہونے والے فتنے نے جتنے پیدا ہو چکے نے اللہ دے نبی تمام مسائل دا حل دس گئے نے تمام فتنیاں دا توڑ دس گئے نے اللہ میں قربان جاواں مسلمانوں میرے نبی نے سون دا طریقہ دسیا میرے نبی نے اٹھن دا طریقہ دسیا میرے نبی نے لیٹن دا طریقہ دسیا میرے نبی نے پین دا طریقہ دسیا میرے نبی نے کھانا کھان دا طریقہ دسیا میرے نبی نے بیت الخلا جان دا طریقہ دسیا میرے نبی نے باہر آن دا طریقہ دسیا مسجد دے اندر آن دا طریقہ دسیا مسجد جو جان دا طریقہ دسیا میرے نبی نے بازار اندر ٹرن دا طریقہ دسیا اللہ میں قربان جاواں لوگو میرے نبی نے مرداں دے مسائل نو حل کیتا میرے نبی نے عورتاں دے مسائل نو حل کیتا اللہ میں قربان جاواں گل آ گئی میں کردا جاواں اوے رائی وینڈ دے رہنے والو مسلمانوں اج کدی مال لوڑ لاہور دے اوپر کدی کراچی دے اندر کدی اسلام آباد دیاں سڑکاں تے او بے ایمان کتیاں اللہ دی قسم رب دیاں بھی گستاخ نے محمد رسول اللہ دے قانون دیاں بھی گستاخ نے جڑیاں پینٹاں شلٹاں پا کے لاہور دے مال روڈ تے احتجاج کر رہیاں نے اسلام آباد دے سڑکاں تے احتجاج کر رہیاں نے کراچی دے اندر احتجاج کر رہیاں نے آندیاں نے ساڈا جسم ساڈی مرضی کہندیاں نے کہ نہیں بولو اور اتھے بیبیاں دے وچ ایک بابا بھی بیٹھا سی اون دے کولوں ایک چینل والے نے انٹرویو لیا ہے تے انٹرویو دے دوران بابا جی کہندے نے بھی سب نالوں وڈی پریشانی نکاح ہے نکاح ختم ہونا چاہیے اے جڑیاں عورتاں کہندیاں نے نا ساڈا جسم ساڈی مرضی میں رب دے گھر چ بیٹھیاں پتہ کر لو ماں دیاں بھی نافرمان ہون گیاں تے پیو دیاں بھی نافرمان ہون گیاں ماں دیاں بھی نافرمان تے پیو دیاں ربٹے پھڑے نے تے آندے نے بیبیاں آندیاں نے ایڈا ربٹا چنگا لگدا ہے تے مولوی صاحب اکھاں تے بن لو میرے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث دا مذاق
میرا جسم میری مرضی، ایڈے ایڈے گندے جملے جڑے میں مسیتے بول نہیں سکتا. اللہ اکبر. اللہ حضرات، حضرت شیخ توصیف الرحمان راشدی حافظہ اللہ تعالی بڑی پیاری مثال دیندے نے. آندے نے انہاں بیبییاں دا حال انہاں بکریاں ورگا ہے، انہاں بکریاں ورگا کہ جنہاں بکریاں دے حق اندر احتجاج کیتا بگیاڑاں نے. کنہاں نے؟ بگیاڑاں نے. بگیاڑاں کی احتجاج کیتا؟ بھی بکریاں نو رات نو پنجرے اندر بند کر دیتا جاندا ہے، انہاں نو آزاد کیتا جائے. کی کیتا جائے؟ اچھی بولو، کی کیتا جائے؟ تے بکریاں بھی بے وقوف سن، بڑیاں خوش ہویاں بھی بگیاڑ ساڈے حق چ احتجاج کر رہے نے. پر انہاں نو کی پتا سی کملیاں نو جدوں رات نو پنجرے چوں باہر رواں گیاں، تالے چوں باہر رواں گیاں، رسی چوں باہر رواں گیاں تے انہاں بگیاڑاں ہی سب نہ پہلے سانو کھا جانا ہے. جڑے یہود و نصارا دے ایجنٹ بیبیاں نو کہندے نے نا بھی احتجاج کرو، ساڈا جسم ساڈی مرضی. اللہ اکبر. اللہ جسم کیندا ہے؟ بولو جنہ دا اللہ دے صرف ہو بولو. جسم کیندا ہے؟ اللہ دا. اور مرضی کیندی ہے؟ اللہ دی. بی بی تیری اوقات کی سی؟ اللہ کریم نے تینوں عزتاں دتیاں، اج رب دے قرآن دے خلاف پونپنی ہے؟ آمینہ دے لال نے اس معاشرے چاہ کے تینوں عزت دیتی جدو تینوں جامدی نو دفن کر دیتا جاندا سی. بولو انجی ہے کہ نہیں؟ عورت نو عزت دینا لا کون ہے؟ اسلام ہے، اللہ ہے، قرآن ہے، آمینہ دے لال دا فرمان ہے. اللہ اکبر. اللہ اوے رائی وینڈ دے رہنے والو، اس بی بی دی اوقات انی کسی کدی لونڈی بن جاندی، کدی بندی بن جاندی، کدی منڈیاں دے اندر لوکی نو بیچ دے، لوکی ٹشو دی طرح استعمال کر کے سٹ دین دے. کوئی پچھڑ دسن والا کوئی نہیں. کسے گھر بچی پیدا ہوئی تے لوکی انہوں اپنی مجلس چ نہیں بہن دین دے بھی یہ کڑی دا باپ ہے، کڑی دا باپ ہے. اللہ دے نبی آئے، میرے نبی جناب محمد رسول اللہ. اللہ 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 میں قربان جاواں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم آئے. اللہ دے نبی نے آ کے دسیا، اوے رائی وینڈ دے رہنے والو مسلمانوں، اے عورت دا مقام میرے نبی نے دسیا. اللہ دے نبی فرماندے نے اگر بچی ہوے، اگر بچپن دے اندر ہوے، اللہ نے پھر بھی جنت بنایا. اگر جوان بن کے بیوی بن جائے، اللہ نے پھر بھی جنت بنایا. تے ماں بن جائے، اللہ نے پھر تے جنت بنایا ہی بنایا. آقا کائنات فرماندے نے لوگوں، جیڑا بندہ دو بیٹیاں دی، ایک روایت اندر آندا ہے 3 بیٹیاں دی اچھے طریقے نال پرورش کر دے، اچھی جگہ تے نکاح کر دیندا ہے. آقا کائنات فرماندے نے مسلمانوں، کل قیامت دا دن ہوئے گا، او جنت دے اندر میرے نال انج ہوئے گا جویں 2 انگلاں کٹھیاں نے. اللہ نے بچیاں نو جنت دا سبب بنا دیتا. اے بیوی بن جائے تے جنت ہے، اے بیوی بن جائے تے جنت ہے. بیوی کیویں جنت ہے؟ اللہ دے نبی فرماندے نے اے خاوند تے بیوی ستے ہوئے نے، فجر دا ٹائم ہو گیا، انہاں دوواں اٹھ کے نماز پڑھی ہے. ایک دن خاوند ستا رہ گیا، بیوی نے اٹھایا. دوجے دن بیوی ستی رہ گئی، اے خاوند نے پانی دے چھٹے مار کے اٹھایا. اللہ دے نبی فرماندے نے لوگوں، کائنات دا رب سارا ماجرا ویندا پیا وے. اللہ کریم فرشتیاں نو گواہ بنا کے کہندے نے اوے نوریوں، اس بیوی نے میں رب واسطے اپنے خاوند دی محبت نو قربان کیتا. اس خاوند نے اپنی بیوی دی محبت نو میں رب واسطے قربان کیتا. اللہ کریم فرماندے نے لوگوں، میں میاں بیوی تے اپنی جنت نو واجب کر دیتا ہے. میں میاں بیوی تے جنت نو واجب کر دیتا. اے بی بی ماں بن جائے، ماں بن جائے، اللہ دی قسم پھر بھی جنت تے ماں بن جائے. اللہ دے نبی دے کول ایک بیلی آیا، آ کے کہندا ہے سونیا لوکی جہاد کرن جا رہے نے، میں بھی جہاد تے جانا ہے. اللہ دے نبی فرماندے نے تیری ماں زندہ ہے؟ جی زندہ ہے، گھر چلا جاؤ. پھر آ گیا اللہ دے نبی جی میں جانا ہے. فرمایا تیری ماں زندہ ہے؟ جی زندہ ہے، گھر چلا جاؤ. تیجی باری پھر
آ گیا رائی ونڈ دے رہنے والو انہیں سیر سے نہیں جانا انہیں پکنک منان نہیں جانا انہیں یاراں نال پھرن نہیں جانا انہیں رب دی رام در جہاد کرن جانا انہوں پتا ہے میری گردن تے کھنجر وجنا ہے میرے سینے سے نیزہ وجنا ہے میرے سینے سے تیر وجنے نے خون دے فوارے نکلے نے میں مر جانا ہے میں شہید ہو جانا ہے تیجی وری پھر آ گیا اللہ دے نبی نو آ کے کہندہ ہے سونیا میں بھی جہاد تے جانا ہے میرا دل کر دے میری گردن چو خون دے فوارے نکلن اللہ میں شہادت پا لواں اللہ میرے تے راضی ہو جائے تے مینوں جنت دے دے اللہ دے نبی فرماندے نے بیلیاں رب کولو جنت ہی لینی ہونا جی میں جنت ہی لینی ہے آقا فرماندے نے بیلیاں اپنے گھر دے اندر چلا جا اللہ نے تیری ماں دے قدمہ دے قریب تیری جنت نو رکھ چھڑے آئے کیوں جی جنت ماں دے قدمہ تھلے اے بی بی نو عزت دینا لا اسلام تے اج روڑاں تے چڑھ کے اسلام دے خلاف پونک دیاں نے ساڈا جسم ساڈی مرضی جسم کیندہ ہے سارے نہیں بولے کیندہ ہے اللہ دا تے مرضی اللہ دی اللہ اکبر اللہ میرے نبی نے آ کے عورت نو عزتاں دتیاں مقام دیتا شان دیتا عورت دا معنی ہی پڑھ دے قرآن پڑھو عورت دا معنی پڑھ دے جدو پڑھ دے دیاں ایتا نازل ہو گئیاں رات عشاء تو بعد بیبیاں بھی آئیاں نے ایویں نہیں اللہ نے صحابہ صحابیات نو جنت دیاں ٹکٹاں دنیا تے پھڑا دیتیاں صحابی بیان کر دے لوگو رات عشاء تو بعد پڑھ دے دیاں ایتا نازل ہو یعنی کیڑی کپڑے والی دکان کھلی ہے مدینے چ کیڑا قلعہ تھا اس کو لے صحابیات نے گھراں دے پردے اتارے بستریاں دیاں چادراں اتاریاں تے اپنے برخے بنا لے برخے بنا لے پھر ایمان کیسا ہے اللہ دے نبی فرماندے نے بیبیو دیواراں نال ہو کے ٹریا کرو صحابیات انج دیواراں نال رگڑ رگڑ کے ٹر دیاں بھی کپڑے پھٹ جاندے اج بازار ویکھ لو بھرے نے بیبیاں نال بندے نظر نہیں اوندے بندے نظر نہیں اوندے اللہ اکبر اللہ ساڈی بدبختی ہے 5 ٹائم دا نمازی ہے پر بیوی بغیر پردے تو بازار جاندی ہے داڑھی سینہ کچن والی لیکن بیٹی بغیر پردے تو اگلی سیٹ تے بیٹھی ہے دجو سے وفا پاویں بھابی ہے دیوبندی ہے بریلوی ہے مسجد دا امام ہے خطیب ہے نمازی ہے جن دی ماں بہن بیٹی بیوی بغیر پردے تو بازار آوے ثلاثۃ لا يدخلون الجنۃ العاق لوالدیہ والدیوس والرجال اوے بغیرت بندہ والدین دا نافرمان بندہ تے دیوس بندہ رب دی جنت چ نہیں وڑ سکدا حضرت نواب صدیق الحسن بفالوی رحمت اللہ علیہ حدیث پڑھا رہے ہیں استاد جی دیوس کینوں کہندے نے فرمایا جدو اثر تو بعد بگی تے بواں گا پوچھے او دیوس کینوں کہندے بگی تے بیٹھے نے تے نال علاقے دی جگیردارنی علاقے دی مہرانی آپ دی بیوی نال بیٹھی ہے پردہ نہیں کیتا شاگرداں آگے واگاں پھڑ لیاں استاد جی دیوس کینوں کہندے نے فرمایا دیوس مینوں کہندے نے جن دی بیوی بغیر پردے تو اندے نال بازار آوے انہوں دیوس کیا جانا وہ بیوی نے فوراں پردہ کر لیا رب نے ایسی ہدایت دیتی ہے کئی کتاباں پردے تے لکھ کے چلی گئی ہے اللہ اکبر اللہ اللہ دے نبی پردے دا کہہ گئے تے نبی دی بیوی ہے زینب پڑھو رضی اللہ تعالی سارے پڑھو رضی اللہ تعالی اللہ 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 میں قربان جاواں میری آخری گلاں تے غور کر دے جانا میرے نبی دا کلمہ پڑھنے والوں وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی اللہ دے نبی دی بیوی ہے اے صحابیات آئیاں آ کے کہنیاں نے اماں لوکی حج تے جاندے نے لوکی عمرے تے جاندے نے تسی حج تے نہیں جاندیاں تسی عمرے تے کیوں نہیں جاندیاں اماں بول کے آندیاں نے مینوں رب
رب نے حکم دیتا حج دا میں ایک حج بھی کر لیا میں عمرہ بھی کر لیا ہن مینوں میرا رب کہندے وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی ہن مینوں میرا رب کہندا ہے بیبیو اپنے گھراں دے اندروں ضرورت تو بغیر باہر نہیں آنا میں مر جاواں گی میری میت میرے گھروں باہر آئے گی اونج میں گھروں باہر نہیں آنا حضرت فاطمہ فرماندیاں نے علی جدوں میں مر جاواں میری میت نو رات دے وقت اٹھانا کسے غیر محرم دیاں نظراں میرے مردہ جسم تے بھی نہ پے جاون اج 5 روپیاں دا تھڑیاں لے آنا تے بی بی نے کپڑے دھون والا بھانڈے دھون والا منہ دھون والا صابن واری واری لے آنا تے بی بی نے بچیاں دے کپڑے لے آنے نے تے بی بی نے خاوند دے کپڑے لے آنے نے تے بی بی نے اپنے کپڑے لے آنے نے تے بی بی نے اللہ دی قسم جدوں ویکھو کئیاں بیبیاں نے کہے دروازے دے نال ہی چادراں ٹنگیاں ہوندیاں نے ادھروں چادر اتاری ہے او بازار پئی جاندی ہے ادھروں چادر اتاری ہے بازار پئی جاندی ہے اللہ دے نبی نے فرمایا بیبیو اپنے گھراں دے اندر زیادہ وقت گزاریا کرو نی تیار ہو کے بازار اندر نہ آیا کرو نی خوشبو لگا کے بازار اندر نہ آیا کرو اللہ دے نبی فرماندے نے لوگو جیڑی بی بی خوشبو لگا کے اپنے گھر دے اندروں باہر آندی ہے ان دی خوشبو نو غیر محرم پا لین اللہ دی نظر اندر ایسی عورت زانیہ ہے ایسی عورت زانیہ ہے ایسی عورت بدکار ہے حضرت ابو ہریرہ کھڑے ہوئے نے ایک صحابیہ کولوں دی گزری ہے جمعہ دا ٹائم قریب ہو گیا حضرت ابو ہریرہ نے صحابیہ نو آواز ماری آپ فرماندے نی بی بی نی کروں خوشبو لا کے آئیں گے نی جمعہ پڑھنا جا رہی ہیں ایتھوں ہی واپس چلی جاؤ گھر جا کے غسل جنابت کر کے آؤ اگر اس حالت اندر آئیں گی اللہ نے تیرا جمعہ قبول نہیں کرنا جڑیاں بیبیاں میک اپ کر کے آوندیاں نے خوشبو لگا کے مسجد دے اندر آوندیاں نے اللہ دی قسم ہے اللہ نمازاں قبول نہیں کردا اللہ جمعے قبول نہیں کردا اللہ روزے قبول نہیں کردا میرے نبی دی نافرمانی کرن والی بی بی دے روزے قبول نہیں کردا اللہ نمازاں قبول نہیں کردا میرے نبی معراج دی رات جہنم دا مشاہدہ کیتا اللہ دے نبی فرماندے نے لوگو میں جہنم دے اندر ویکھیا عورتاں دی کثیر تعداد موجود ہے عورتاں دی کثیر تعداد موجود ہے کنی کثیر تعداد کنی کثیر تعداد میرے نبی بیٹھے ہوئے نے آسمان تے نظر ماری کبے نظر آئے کی نظر آئے کہاں کبے ہے نے رائی وینڈ چے ہیں جی ہے نے کجرا والے موگے نے وہ بٹیرے بنا بنا کھوائی جاندے نے اللہ معاف کر دے کبے نظر آئے اللہ دے نبی فرماندے نے بیلیو آ کی ایک کبے نے فرمایا انہاں دے اندر ایک غراب احسن لال چونج والا تے لال پنجیاں والا نظر ماری تے ایک کوئی نظر آیا ہزاراں کمیاں سے کنے نظر آئے ایک فرمایا جی میں ایک غراب احسن نہ جو ایک کے نا ایویں ہزاراں چو ایک جنت چ جانی باقی جہنم چ جانی نبی پاک دی حدیث ہے بیبیو تواڈا جنت چ جانا سوکھا ہے مرداں نالوں اللہ دی قسم ہے مرداں نالوں بی بی دا جنت چ جانا سوکھا ہے رب دی توحید منن والی ہوے نماز پڑھن والی ہوے تے اپنی عزت دی حفاظت کرن والی ہوے خامد دی فرما بردار ہوے تے جنت پکی مرداں واسطے فتنے قدم قدم تھے عورتوں تواڈا جنت چ جانا سوکھا ہے اللہ اکبر اللہ اوے کائنات والے ہو انشاءاللہ اسی اپنی عورتاں نو با پردہ رکھنا ہے انشاءاللہ رکھو گے سارا سجا چکو میرے سمیت انشاءاللہ با پردہ رکھو گے انشاءاللہ اسی دیوس نہیں بننا دیوس نہیں بننا بے غیرت نہیں بننا کروں جے باہر لے آنی پہ جاوے جمعہ پڑھنا آوے نماز پڑھنا سکتی ہے عیدگاہ چ جاوے اسلام نے اجازتاں دتیاں نے پابندیاں نہیں یار اسلام تے ہے ہی خیر خائی دا نام ہے عورت نو اسلام تو پہلے کی سمجھیا جاندے لو آخری واقعہ سنو تے میں اجازت چاہواں حضرت خولہ پڑھو رضی اللہ تعالی میں تو انو اگے آکھے بھی دنیا اندر اللہ دی قسم کوئی ایسا مسئلہ ہی نہیں جڑا میرا نبی حل نہ کر کے گیا ہوئے میں عورتاں دے پاسے آ گیا وا کسی ہور پاسے ٹر پیندا کام لمما ہو جانا سی توجہ کریو اللہ دے نبی دی صحابی خولہ پچھلیاں شریعتاں دے اندر انج ہوندا سی جدوں کسی بی بی نو کہہ دینا نا ماں
یا بہن تے او بی بی فارغ ہو جاندی کسے کام دی نہیں نہ سورے رکھ دے تے نہ ہی اچھی بولو پیکے نہ اولاد رکھ دی تے جے بڈھی ہوئے خولار گی تے بیاہ بھی نہیں ہو سکتا اے دیکھے ادھرا اسلام کتنا خیر خائی دا مذہب ہے حضرت محمد رسول اللہ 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 میں قربان جاواں ذرا غور کریو حضرت خولا رضی اللہ تعالیٰ عنہ صحابیہ رسول میرے نبی علیہ السلام دے حجرے دے آئیاں اما عائشہ دا حجر ہے اما جی دے دروازے تے دستک دیتی اما جی نے بوا کھولیا حضرت خولا رو رہیاں نے تے روندیاں کہندیاں نے اما اللہ دے نبی نو اٹھا دیو میں مسئلہ پوچھن آئیاں حضرت عائشہ فرماندیاں نے خولا اللہ دے نبی دی ہونے آنکھ لگی ہے صبح فجر تو بعد مسئلہ پوچھ لیں خولا نے رونا شروع کر دیتا اما میرے خامد نے مینوں ماں کہہ دیتا ہے نہ میں بچیاں جو گیاں نہ بیٹیاں جو گیاں نہ سوریاں جو گیاں میرا جسم بڑھا ہو گیا میں بیاہ کی نال کران گی اللہ دے نبی نے شور سنے آؤ میرے نبی علیہ السلام اٹھ کے آ گئے آ کے کہندے نہیں خولا کیوں رونی ہے اللہ دے نبی جی میرے خامد نے مینوں ماں کہہ دیتا ہے ہن میں کدھر جاواں گی میرے نبی علیہ السلام خاموش ہو گئے اللہ دے نبی نے کولوں فتوا نہیں دیتا اللہ دے نبی بول کے آندے نہیں خولا میں رب دا پیغمبر ہاں میں رب دا نبی ہاں میں رب دا رسول ہاں میں اللہ دا خاتم النبی ضرور ہاں لیکن میں اپنے کولوں فتوا نہیں دے سکدا جب تک رب دا حکم نہ آ جاوے کیونکہ میں محمد جدوں بھی بولنا اپنے رب دی مرضی نال ہی بولنا اللہ دی مرضی تو بغیر نہیں بولدا خولا نے ہور رونا شروع کر دیتا آندی اے سونیا تیرے گھر تو علاوہ تیرے در تو علاوہ کیڑا جڑا میرے مسئلے نو حل کر دے اللہ دے نبی فرماندے نے خولا کولوں میں فتوا نہیں دینا اللہ دے نبی علیہ السلام بیٹھے ہوئے نے آپ سر مبارک نیچا کر کے بیٹھ گئے حضرت عائشہ سمجھا رہی نے خولا نو خولا کوئی گل نہیں رب چنگیاں کرے گا اتنی دیر اندر اللہ دے نبی تے وحیدیاں کفیتاں تاری ہو گئیاں اللہ میرے نبی دے سینے سے قرآن نازل کر رہے قرآن نازل کر رہے قرآن نازل کر رہے اما جی بول کے کہندیاں نے خولا نی تینوں مبارک ہوئے اللہ تیرے بارے قرآن نازل کر رہے میرے نبی تے وحی نازل ہو رہی ہے اللہ نے آمینہ بلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن نازل کیتا بسم اللہ الرحمن الرحیم قد سمع اللہ قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير اللہ نے قانون بدل کے رکھ دیتا ہے ایک مومنہ عورت پیچھے ایک مومنہ عورت پیچھے رب نے قانون بدل کے رکھ دیتا ہے فرمایا جو تو بعد کوئی خامد ماں کہے گا انہوں 2 مہینے دے روزے رکھنے پہن گے یا 60 مسکینہ نو کھانا کھوا دے یا ایک غلام آزاد کر دے تی اللہ انہوں معاف کر دے گا حضرات میرے نبی نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی اللہ نے منو نبیاں دا خاتم بنائے میرے تو بعد کسے نبی نے آنا عیسیٰ آنگے پہلے نبی سان بعد اندر امتی بن کے آنگے اللہ تینو تیری عزت دا واسطہ نبی پاک دی ختم نبوت زندہ رہن دی آپ دی ختم نبوت شہادت دی موت نصیب فرما دوران گفتگو کوئی غلطی ہوگی تے اللہ معاف کر دے اے ختم نبوت دا پیغام اور مرزا غلام احمد قادیانی لعین دے 5 عقیدے جڑے اللہ رب العزت دے بارے نے اے لوگاں نو دسو لوگاں دا ایمان بچ جائے اللہ دی قسم قادیانی بڑیاں سازشاں کردے پے نے اسلام دے خلاف قرآن دے خلاف اور ساڑھے مساجد اور مراکز اور مدارس دے خلاف اللہ ساڑھیاں مسجداں دا مرکزاں دا مدرسیاں دا محافظ بن جا اللہ جنہاں نے پروگرام کیتا ہے انہاں پائیاں دی محنت قبول فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین